بچے میرے سامنے موجود نے اللہ دی رحمت دے نال اگے ہو جو تھوڑا جا ساتھی اگے ہو جان گے ماشاءاللہ چلو بس جزاکم اللہ لو جواب دے ذرا سلام دا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعدا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ایکو کام کر کے نا تھوڑی آواز کھولو ایکو کٹ کر کے آواز تھوڑی کھول اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما حضرات اج دی اے عظیم الشان عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس جو کہ اس جامعہ مسجد محمدی اہل حدیث ہرچوں کی ہتھاڑ نزد کنگن پور دے اندر انعقاد پذیر ضلع قصور دے اندر اس پروگرام واسطے جنہ نوجوانہ نے محنتاں کیتیاں ساڑھے شاگرد حافظ محمد خبیب صاحب چاچا جی ذاکر صاحب دے بیٹے حافظ محمد ابو بکر اسلم صاحب حافظ سہیل صاحب دیگر مرکز ابو القاسم صلی اللہ علیہ وسلم دے حفاظ اللہ انہا جوانہ دیاں جوانیاں چ برکت فرمائے اللہ تعالیٰ انہاں نو انجی اپنے دین لئی پسند فرمائے میرے تو متصل بات برادر اکبر قاری محمد ہارون یاسر بگوی صاحب اور فضیلت الشیخ استاد العلماء حضرت مولانا استاد محترم شیخ محمد اکرم المدنی صاحب حفظہ اللہ تعالی اپنے اپنے وقت تے خطابات فرمان گے میں انشاءاللہ چند باتاں تساں احباب دی خدمت دے اندر پیش کرنا چاہنا رب العالمین نے کم کرو ایک تھوڑی سانو کئی حکم فرمائے نے کتے اللہ فرماندے نے اے میرے بندیوں نماز پڑھو پورے قرآن دا مطالعہ کرو یہی بار بار آندہ ہے نماز پڑھو نماز قائم کرو رب نے کتے نہیں آکھیا کہ تسی نماز پڑھو میں بھی نماز پڑھنا کتے رب نے فرمایا ہے زکاة دیو اے نہیں آکھیا میں بھی دینا کتے فرمایا روزے رکھو
پر رب نے اے نہیں آکھیا میں بھی روزے رکھنا، فرمایا حج کرو پر میں بھی حج کرنا۔ رب نے اے آکھیا، بولو تھوڑے تھوڑے ٹھنڈ اینی کوئی نہیں انشاءاللہ، رب نے آکھیا میں حج کرنا نہیں آکھیا۔ ایک کوئی مسئلہ ہے جیڑا میرے اللہ فرماندے نے میرے او بندے ہو ایمان والے ہو مصطفیٰ تے درود پاک پڑھو، میں رب بھی درود پڑھنا میرے فرشتے بھی پڑھ دینے۔ لو قرآن سن لو نا ذرا، جیڑا مقام میں شروع اندر پڑھے ہے جلسے دی ابتدا سونی ہوئی تے انشاءاللہ اللہ دے فضل نال اینڈ بھی سونا ہو جائے گا۔ قرآن پڑھا سبحان اللہ دی انج چھل آئے جویں تواڈے دریائے ساتلوچ پانی دی چھل ہوندی ہے، تے جدوں میری زبان تے آقا دا نام پاک آئے تے میں تے اج گالی درود پاک دی کرن لگا۔ لو قرآن سن لو نا ذرا، آواز آندی ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ جنہوں قرآن نال پیارے او ضرور بولے، دوبارہ چیک کر لینے ہاں، قرآن نال پیارے تے کھلکھلا جاؤ تے لہلہا جاؤ تے تڑپ جاؤ۔ آواز آندی ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماندے نے بے شک اللہ تعالیٰ تے او دے فرشتے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھ دینے۔ اے ایمان دا دعویٰ کرنے والو تسی بھی میرے آقا تے درود و سلام دیاں بارشاں کرو۔ ہر چوکی والے ہو ان پتہ اے کرنا ہے میرے رب دا میرے مصطفیٰ تے درود کیے۔ آواز آندی ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ یہ جڑا رب آکھے ہے نا میں بھی درود پڑھنا، صدقے قربان جاواں اور رب دا میرے آقا تے درود اے میرے مصطفیٰ تے رب دا درود اے۔ اللہ اپنے نبی دیاں قرآن وچ نعتاں پیا پڑھدا ہے، رب اپنے قرآن وچ اپنے مصطفیٰ دیاں عظمتاں بیان کر دینے۔ اور صدقے جاواں کیڑا پیغمبر کدے تے درود پڑھنا ہے؟ ہمارے نبی کا مقام اللہ اللہ۔ ذرا تڑپ جاؤ کھل کھلا جاؤ۔ آواز آندی ہے ہمارے نبی کا مقام اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔ ان آیتاں دا ترجمہ ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔ فلکوں پہ گئے جب آقا پیارے، فلکوں پہ گئے جب آقا پیارے، خدا سے ہوئے ہم کلام اللہ اللہ، خدا سے ہوئے ہم کلام اللہ اللہ، خدا بھیجتا ہے
سلام اللہ اللہ. ذرا تسی بھی کہہ لو نا میرے نال نال, ہمارے نبی کا مقام اللہ اللہ. سارے ذرا بولو, ہمارے نبی کا, جنوں سرکار نال پیار ہے محبت ہے, جڑا سرکار دا دیوانہ تے پروانہ ہے, وہ بولے ذرا, ہمارے نبی کا مقام اللہ اللہ. سارے نہیں بولے, ہمارے نبی کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. اقصی میں گئے جب آقا پیارے, آئی اہل حدیث دا پیر, آئی اہل حدیث دا مصطفیٰ, آئی اہل حدیث دا رہبر و رہنما, صدقے قربان جاواں. فلکوں پہ گئے جب آقا پیارے, بنے وہ نبیوں کے امام اللہ اللہ. بنے وہ نبیوں کے امام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. آواز دیئے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. پروانے ہو قرآن دے ہو, آؤ ذرا دسا میرے رب دا, میرے آقا تے درود کیے, میرے مصطفیٰ تے میرے رب دا درود کیے. رب اپنے قرآن وچ میرے آقا تے درود پیا پڑھ دے, اور رب دا درود سناواں, صدقے قربان جاواں. آواز آندی ہے اللہ فرماندے نے والضحیٰ. سارے نہیں بولے, سارے نہیں بولے, اینڈ تک ذرا کھل کھلا کے تڑپ کے گج کے کہنے سبحان اللہ. اور رب دا درود سن لے. آواز آندی ہے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِیمًا فَآوَىٰ. میرے آقا دے سینہ پاک دیاں واریاں آئیاں تے رب اپنے مصطفیٰ تے درود انج پیا پڑھدا ہے. آواز آندی ہے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي انقض ظہرک ورفعنا لک ذکرک. کتے میرے آقا دے اخلاق دیواری آئی تے رب درود پڑھدا ہے. آواز آندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. رب دا درود سناواں, رب دا درود. آواز آندی ہے اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. آواز آندی ہے یا رب دا درود اپنے مصطفیٰ تے رب درود پہ پڑھدا ہے. فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. آپ ایک رب اپنے مصطفیٰ تے درود کیویں پڑھدا ہے. کتے آواز آندی ہے اللہ فرماندے نے یا ایھا النبی
इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्नि व सिराजन मुनीरा। रब दरूद पढ़ते अपने हबीब ते किवें आवाज आती है। अल्लाह फरमाते ने, अल्लाह ऐलान करते ने, कद नरा तकल्लुबा वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तरज़ाहा। तर्जमा नाल नाल सुन ले। मौलाना अपनी जुबानी इन्हां सारियां आयतां दा तर्जमा इंज कर गए, फरमांदे ने रब बदर मुनीर बनाया है। अजे सारे नहीं बोले, सारे गज के कहो सुभान अल्लाह। और रब बदर मुनीर बनाया है, नाले लकब सिराज अताया है। अल्लाह पेज के माशाअल्लाह मेरे बड़े भाई बरादरी अकबर कारी मोहम्मद हारून यासर बगवी साहब तशरीफ ले आए ने। मैं उन्होंने दे तुहाडे दरमियान ज्यादा देर हाय नहीं रहा, जरा तवज्जो करो। और रब दरूद पढ़दा ते मौलाना तर्जमा कर गया, फरमांदे ने रब बदर मुनीर बनाया है, रब बदर मुनीर बनाया है, नाले लकब सिराज अताया है। अल्लाह भेज के कमली वाले नू सारे जग दा अंधेरा मुका छड़िया। अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो हुसीन बना छड़िया। जरा कह लो ना मेरे नाल नाल तुसी भी, और अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो हुसीन बना छड़िया। सदके जावा वाह वाह पुलिया मेरी जनाब दिया, वाह वाह पुलिया मेरी हर चौकी वाले लिख के ले जा। वाह वाह पुलिया मेरी जनाब दिया, जिवें पत्तियां ने सुरख गुलाब दिया। वाह वाह बुलियां मेरी जनाब दिया, जिवें पत्तियां ने सुरख गुलाब दिया। अल्लाह भेज के कमली वाले नू सारे जग दा अंधेरा मुका छड़िया। अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो हुसीन बना छड़िया। ते गल बड़ी प्यारी है, फरमाते ने जिंदगी पाक बेदाग जवानी है। नौ तकबीर तकबीर मुस्तफा मुस्तफा मौलाना मोहम्मद समान रबानी साहब ध्यान मेरे वाल जरा। जिंदगी पाक बेदाग जवानी, नौजवानों नौजवानों जिंदगी पाक बेदाग जवानी है। चेहरा सोना ते अख सुल्तानी है, इन्ना अखियां लोड़ना सुरमे दी, रब आपे ही सुरमा पा छड़िया। अजे नहीं समझिया आ वेख ले मेरे वाल तक ले, रब अपने हबीब ते किवें दरूद पढ़दा है। आवाज आउंदी है, अल्लाह फरमांदे ने वन नजमे इज़ा हवा। ओ शहादत तो घंटा सवा पहले मेरे कायद हबीबुर रहमान यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह ने लाहौर किला लक्ष्मण सिंह दे वसीयो अरीज मैदान के अंदर इन्हां ऐतां दी दुहाई दे दी। किवें पढ़िया मेरे यज़दानी शहीद ने? आवाज आउंदी है, अल्लाह फरमांदे ने वन नजमे इज़ा हवा।
ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى تے ترجمہ سن لو ذرا فرماتے نے مدنی دے لباں تے کلام رب دا اوے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا جیڑی گلی گئے ہائے ہائے اوے بن کے رسول آیا سارے جگ دا لکھاں دے پجاریاں نو میرے وال تک لے لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا اور جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا اور جگاں دا او پیر سارے جگ ذرا تسی بھی کہہ لو میرے نال اور جگاں دا او پیر سارے جڑا ایدہ مرید ہے جڑا ایدہ پروان ہے اور جڑا اس پیر دا مرید ہے تڑپ جائے ذرا گج کے آواز ہے توڑی اور جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا تے فرما دے کی نے صورت تے سیرت کمال اس دی اور صورت تے سیرت کمال اس دی جگ وچ مل دی نہیں مثال اس دی اور لکھاں دے پجاریاں نو ایکتا بنا گیا بھلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا تے گل بڑی پیاری فرمان دے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا علم نشرح لوکو سینہ ساڑھے پیر دا ود کستوریوں پسینہ ساڑھے پیر دا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا اے رب اپنے مصطفیٰ تے درود پڑھ دے فرشتے بھی میرے آقا تے درود پڑھ دینے فرشتے میرے آقا واسطے رحمت دیاں دعا کر دینے اللہ فرما دینے اے ایمان والے ہو تسی بھی میرے مصطفیٰ تے درود پڑھو کس پیغمبر تے درود پڑھنے جدانائے محمد سارے نہیں بولے جدانائے محمد گج کے ذرا صلی اللہ علیہ وسلم کتا سونا نائے میرے مصطفیٰ دا صدقے قربان جاما جیدہ مانے تعریف کیتا ہویا محمد دا مانا صلی اللہ علیہ وسلم تعریف کیتا ہویا اور جدیاں تعریفاں کاری ہارون یاسر کرے جدیاں تعریفاں سلمان ربانی کرے جدیاں تعریفاں میرے استاد محترم شیخ محمد اکرم مدنی صاحب کرن جدیاں تعریفاں علماء کرن جدیاں تعریفاں فضل اللہ کرن جدیاں تعریفاں صدقے جاما محدث کرن جدیاں تعریفاں مفسر کرن جدیاں تعریفاں مفکر کرن جدیاں تعریفاں امام کرن جدیاں تعریفاں بخاری کرن مسلم کرن ترمذی کرن ابو داؤد کرن ابن ماجہ کرن صدقے جاواں کیڑا محمد صلی اللہ علیہ وسلم جدیاں تعریفاں صدقے جاواں ابو حنیفہ کرن امام شافعی کرن امام ابن حنبل کرن امام مالک کرن
پیر جلانی کرن، ابو بکر صدیق کرن، حضرت فاروق کرن، حضرت عثمان کرن، حضرت علی کرن، طلحہ زبیر کرن، سعد کے زید کرن، حسن تے حسان کرن، انس تے بلال کرن، حضرت حسان کرن. کیڑا نبی ہے صدقے جاواں کہ اس پیغمبر تے درود پڑھنا ہے. او دے نام دا مانا تعریف کیتا ہویا، اور جدیاں تعریفاں آدم کرن، نوح کرن، خلیل اللہ کرن، ذبیح اللہ کرن، کلیم اللہ کرن، یونس کرن، یوسف کرن، زکریا کرن، یحییٰ کرن، ہود کرن، صالح کرن، ادریس کرن، زکریا کرن، یحییٰ کرن، موسیٰ کرن، عیسیٰ کرن علیہ السلام. اور جدیاں تعریفاں سارا جگ کرے، جگ دا رب کرے، انہوں آدھے نے محمد. اس پیغمبر تے درود پڑھنا ہے. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. ذرا سن لو ایک دو حدیثاں تے میں گل مکا دیاں. درود پاک پڑھنا ہے تے کیڑا پڑھنا ہے؟ روایت دے راوی حضرت عبد الرحمن بن ابی لیلہ رضی اللہ تعالی عنہ، بخاری مسلم دی روایت ہے. تے صحابہ دا جنگ کٹائے جناب عبد الرحمن بیان کر دینے، جگاں دے پیر علیہ السلام نو صحابہ عرضہ کر دینے سونے محبوبہ رب قرآن جاندہ ہے میرے آقا تے درود پڑھو سلام پڑھو. سونے سلام دا تے پتہ لگ گیا ہے نماز اندر پڑھنے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ. آقا تو آڈے تے درود کیویں پڑھنے تے میرے آقا فرماتے نے اے میرے صحابہ درود اے پڑھنے قال قولوا اللہم صلی علی، ذرا پڑھ لو تسی بھی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. سب تو افضل درود ایوے، سب تو اعلیٰ درود ایوے. ایک اور بھی درود حدیث پاک اندر موجود ہے، اگر پڑھنا پوے تے اے بھی پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک اور بھی مختصر درود ہے، فرمایا اللہم صلی علی محمد. ایک اور بھی درود ہے جڑا سی پڑھنے عام پڑھنے صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم. نظر آقا دا فرمان پاک نوٹ کر لے جگاں دے پیر رب دے حبیب آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا میرے آقا تے درود پڑھ دے اللہ او دیاں ضرورتاں آپ دی رحمت نال بن منگیوں ہی پوریاں کر دین دینے. حضرت عبی بن کعب روایت مشکات شریف اندر موجود ہے، خطیب تبریزی نے مشکات شریف اندر روایت نقل کی دی ہے. جگاں دے پیر علیہ السلام دے کول حضرت عبی حاضر ہوندے نے عرضہ کر دینے سونے نبیہ میں درود بھی پڑھنا تو آڈے واسطے میں درود بھی پڑھنا تے میں اپنے لی دعا بھی کرنا. آقا میں تین حصے دعا کرنا، ایک حصہ تو آڈے تے درود پڑھنا. تے میرے آقا فرمان دینے اوہ میرے پروانے عبی گال تیری ٹھیک ہے، اگر تو بہتا درود کر لے تے فیدہ تیرا ہے. آقا میں دو حصے درود پڑھاں گا، ایک حصہ اپنے لی دعا منگاں گا. میرے آقا فرمان دینے گال ٹھیک ہے، اگر زیادہ کر لے تیری لی بہتر ہے.
حضرت ابی عرضاں کر دینے سونے نبیا میں کچھ نہیں منگا گا صرف تواڈے تے درود پاک ہی پڑھدا رہواں گا میرے آقا فرماندے نے اگر تو درود پڑھدا رہے گا اللہ بن منگے تیریاں ساریاں ضرورتاں اپنی رحمت نال پوریاں کر دیں گے میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت آخری تے میرا سلام ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 10 مرتبہ صبح 10 مرتبہ شام 10 مرتبہ صبح تے 10 مرتبہ شام میرے آقا فرماندے نے جیڑا بندہ صبح شام 10 واری میرے تے درود پڑھ دے کل قیامت دا دن ہوئے گا میں اس بندے دی رب دے دربار اندر سفارش کرانگا تے اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دیں گے اگر حدیثہ پڑھ دے جائیے بڑا وقت درکار ہے میں اپنے برادر مکرم دے توڑے درمیان زیادہ دیر حائل نہیں رہوں گا اللہ منو توانو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ انہا نوجوانہ دی محنت نو قبول فرمائے اللہ انہا نوجوانہ دی جوانیت برکت فرمائے جنہ آج دے پروگرام واسطے انتظام کیتا ہے اہتمام کیتا ہے اللہ انہا برکت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین